کون اے مرحوم آساں دا جنازہ چائی ودا ہے؟ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ ہن جدوں اوندی شکل نوں ویہدا نا تاں گویڑ مریندا وی یار، شکلوں تاں کوئی شاہ دسیندا ہے۔ لٹ لیا تقدیر ہس۔ ویکھ کے روندا ہے کائی، دل دے وچ تصویر ہس۔ لگدا ہے کہیں لگدے خاطر تخت نوں ٹھکرائی ودا ہے۔ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ مڑ گویڑ کریندا اسے دے متعلق آپ کہ اس دا کہیں دے جھوٹے وعدے تے بڑا اعتبار ہا۔ کئی بے قدرے نال اس نوں حد توں ودھ کے پیار ہا۔ چپ دی جیل اچ ڈھلدی رت دے راز کل اڈھرائی ودا ہے۔ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ مڑ اونوں گویڑاں تے یقین نہیں آندا تے اپنی سنگتاں نوں آہدا بھئی آؤ پچھیے اس دی بربادی دے کے اسباب ہن۔ آؤ پچھیے اس دی بربادی دے کے اسباب ہن۔ وسدے شہر اچ اس دے بھانے ہاسے کیوں نایاب ہن؟ اکھیاں دے چڑھدی عمر وچ کیوں اے ساوݨ لائی ودا ہے؟ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ مڑ آپ ہی جرأت کر کے تے دیوانے نوں آہدا وے سچی دس اے اجنبی، توں کون ہے، کے تعریف ہے؟ سچی دس اے اجنبی، توں کون ہے، کے تعریف ہے؟ راہ بھلے نہ کئے بشر لے آوݨی تشریف ہے۔ کون ظالم جیندیاں تینوں قبر تائیں اپڑائی ودا ہے؟ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی۔ جداں دیوانے تے سوال اس دوست کیتا نا، او پرلے کمرے دیوانے مڑ سنجاݨ تے لیا اس نے نا۔ نازیہ۔ بڑا افسردہ ہویا۔ جی، نازیہ کر کے ساتھ۔ ڈردے ڈردے نا۔ پرلے کمرے۔ ہک تاں اپݨے اجڑن دا ڈر۔ میرا پتر دیو۔ مڑ اے ڈر کہ میں جے اینوں، اس تاں میں ویکھیا پاگل پن تے سوالی آلی حالت وچ۔ جنون دی حالت۔ جنونی حالت ہے، میرے تن تے سر دی لیر ہی نہیں۔ جی۔ ہن میں جے اینوں آکھاں وی سہی، میں کدی سردار ہاں، اس کول مننا؟ تے ڈردے ڈردے اونوں آہدا، یار منسیں نہیں، پر ہے حقیقت میں کدی سردار۔ ہائے، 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 ہائے۔ منسیں نہیں۔ کیا اچھا۔ پر ہے حقیقت میں کدی سردار ہم۔ اپݨی رعیت دے وچوں ہک شخص دا حبدار ہم۔ اڄ دشمن دے سہارے میرے او ڈر لائی ودا ہے۔ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ اس لیے نا، خود غرض دا ضمیر جیہڑا نا، اس کوں ملامت کیتی۔ تو اونوں پہچان ہو گئی بھئی اللہ نہ بھلائے تے یار، اے تاں میرا فلانا لگدا، اس بندے میرے پچھے بڑیاں قربانیاں دتیاں تے میری تھوڑی جہی کم ظرفی دی وجہ توں اس نوبت تے پڑ گیا۔ تاں بڑا نا پٹ کے آہدا کہ توبہ میری، اے تاں میری مفلسی دی ڈھال۔ ہائے، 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 ہائے۔ توبہ میری، اے تاں میری مفلسی دی ڈھال۔ میرے سکھ دا اپݨے ساہ ساہ نال رکھدا خیال ہا۔ مر ونجاں اے میرا محسن ایندا رنگ اپنائی ودا ہے۔ سسکیاں تے بے کسی دے ہار گاٹے پائی ودا ہے۔ مڑ دیوانے نوں آہدا کہ درد مینوں نہ خدا دے، معاف کر میں بھل گیا۔ کہیں دے وقتی بخت تے کہیں غرض خاطر ڈل گیا۔ دیوانہ آہدا ہے، رنگی نہیں پر تیرا خادم بھار کتنے ہار گاٹے پائی ودا ہے۔ کیا بات ہے، زندگی دراز ہونے، کیا بات ہے۔